کبیرہ میں تینوں اپنی آواز دے اندر ذرا قرآن دی قید سنا دیوا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا اللہ فرماتے نے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا عرفن فلا یوزین اللہ فرماتے ہیں اے میرے نبی دیو بیویوں تے نبی دیو بیٹیوں تمام آن والیاں امت مسلمہ دیو بیویوں کراں جو نکلنا ہے تے پردہ کر کے نکلنا ہے خوشبو لگا کے نہیں نکلنا چوڑیاں دی چھنکار دا پریز کرنا ہے پزیباں دی چھنکار دا پریز کرنا ہے اپنی زیب و زینت دی نمائش دا پریز کرنا ہے وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اللہ اللہ اپنی زیب و زینت لوگاں دے سامنے ظاہر نہیں کرنی اللہ اکبر کبیرہ اللہ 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 قرآن نے تینوں منع کیتا ہے اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل کیتا ہے اوے بیٹیاں والے ہو اللہ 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 بیٹی کسے کافر دیئے عیسائی دیئے مسلم دیئے غیر مسلم دیئے بیٹیاں دیئے عزتاں تے سب نو سانجیاں ہندیاں نے میرے پاک نبی نے اپنی بیٹیاں نال پیار کر کے دسے آئے کہ لوگوں تسی اپنی بیٹیاں نال پیار کریا کرو میرے پاک نبی نے اپنی بیٹیاں دی تربیت کی تھی سبق امت نو دیتا ہے کہ اپنی بیٹیاں دی تربیت صحیح کرو میرے پاک نبی نے اپنی بیٹیاں نو پردہ کروایا ہے سبق امت دیا بیبیاں نو دیتا ہے سبق امت دیا مرداں نو دیتا ہے اوے غیرت مند اللہ اکبر کبیرہ باپ جڑا ہوندا ہے وہ کدی بھی بیٹی دی اپنی زیب و زینت نو ضائع نہیں کردا ظاہر نہیں کردا اگر غیرت مند خامد ہوئے کدی بھی اپنی بیوی دی اللہ اکبر زیب و زینت نو ظاہر نہیں کردا اگر غیرت مند ویر ہوئے کدی بھی اپنے پائے اللہ اکبر اپنے پہن دی اللہ زیب و زینت نو لوگاں دے سامنے ظاہر نہیں کردا اوے جدو